والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. كيانه نور پسند كيانه نور پسند كيانه موسى دا کوه تور پسند قسم خدا دی محبانو نالین پاک دی دھول پسند آقا تو رحیم پسند تو کریم پسند تیری شان دی ہے تعظیم پسند دنیا دینا ایک پاسے ساکوں تیڑے نا دیمیم پسند ایک وار پسند لکھوار پسند سونے آقا دا ہی دیدار پسند جتھے اتھرو صدیق دے ڈل دے رہے ساکو آقا دے او رخسار پسند جرار پسند کرار پسند صدیق دائے پرچار پسند جتھے زہرا آشاران دیانے ساکو آقا داؤ گھربار پسند جیڑا روزے وچ نال ستائے جیڑا روزے وچ نال ستائے اس عمر دی ساکو این پسند جنوں لقب سی ملیا زنو رین اس غنی دی ساکو غین پسند جتھے آقا آپ لواب لایا اس علی دے ساکو نین پسند عتیق دیوانا ہے زبدا ساکوں حسن پسند ساکوں حسین پسند رضی اللہ عنہم اجمعین. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو بابا جی مستری محمد ادریس صاحب ساڑھے پیارے بھائی محمد اشتیاق صاحب بھائی ابو بکر صاحب دیگر دوست احباب ہر سال پروگرام رکھ دینے اور بالخصوص میں نو دعوت دین دینے اور اللہ دی رحمت نال اللہ پاک دے فضل و کرم نال میں تواڈی زیارت واسطے حاضر ہو جانا انشاءاللہ جب تک زندہ رہانگے اے ملاقاتاں ہوندیاں رہن گی انشاءاللہ. اللہ پاک ساڈی اج دی حاضری قبول فرمائے. یقین جانو سفر بڑا لمبا تواڈے کول پہنچن واسطے ٹائم بھی بہت چاہیدا ہے لیکن اللہ پاک اپنی رحمت نال پہنچا دیندا ہے. کافی دیر تو تساں بیٹھے ہو علماء دے بیان سنے نے میرے بیان دے بعد انشاءاللہ تواڈے لئی خصوصی دعا بھی ہوئے گی تے پھر کھانے دا بھی انتظام تیار ہے. کھانا بالکل تیار ہے. پروگرام تے چاہیدا سی اس ٹائم مک جاندا تھوڑا جا لیٹ ہو گیا تسی پریشان نہیں ہونا انشاءاللہ میں کوشش کراں گا کہ میں ذرا اختصار نال کوئی چند باتاں عرض کر کے دعا کراں دعا دے بعد پھر انشاءاللہ تواڈے لئی کھانے دا انتظام ہوئے گا.
اللہ کرے رب العالمین ساڈی اج دی حاضری قبول فرمائے. یا اللہ جتنے میرے بھائی آئے نے سبنا تے راضی ہو جا. جڑے بیمار نے مکمل تندرستی عطا فرما. ایکو ڈبلنگ جڑی تھوڑی جی کٹاؤ سادہ بات تھوڑی جی ہور کھولو. یا اللہ جتنے دوست احباب آئے نے جڑے بے اولاد نے نیک بیٹیاں اور بیٹے عطا فرما. جنہ دی اولاد ہے ماں باپ دا تابعدار اور خدمت گزار بنا. اچھی آمین کو. یا اللہ جنہ کل اپنے ذاتی مکان کوئی نہیں اپنے ذاتی مکان عطا کر دے. عرشان دے شاہا جتنے دوست احباب آئے نے تیری رضا لی تیرے کل معافیاں مانگ رہے نے سانو معاف کر دے. تمام میری بیٹیاں بہنا میرے بھائی بزرگاں تے راضی ہو جا. کہو آمین. یا اللہ ان بھائیاں نو جنت بھی عطا کر تے جنت اندر نبی پاک دا گوانڈ بھی دے دے. یا اللہ جنت الفردوس دا حقدار بنا. یا اللہ جو ساڈے زندہ نے ساڈے ترگے مسلمان تمام بھائی یا اللہ سبنا نو جنت دا حقدار بنا دے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا تین وری جنت دا سوال کرے جنت بول کے کہن لگ جاندی یا اللہ چلو اینو ہن میرا حقدار بنا ہی دے. تے جڑا تین وری عذاب جہنم تو پناہ منگے جہنم بول کے کہن لگ جاندی یا اللہ اینو ہن میرے تو بچا ہی لے. یا اللہ اسی عذاب جہنم تو تیری پناہ طلب کردے ہیں سانو محفوظ فرما لے. یا اللہ جہنم دی ہولناکیاں تو بچا لے. عذاب جہنم تو محفوظ فرما. اچھی آمین کو. پیارے آقا فرماندے نے کچھ لوگ میری امت دے ابو جال عتبہ شیبہ دے نال مل کے جہنم دا بالن بڑھن گے. استغفراللہ. نمرود فرعون حامان شداد اینا دے نال مل کے جہنم دا کئی لوگ بالن بڑھن گے. اللہ پاک اینا دے کافران دے ساتھ تو بھی بچائے تے رب عذاب جہنم تو بھی بچائے. آمین کہہ دے. یا اللہ اساں تیرے کولو جنت دا سوال کرنے ہاں تے جنت اندر امام الانبیاء جو پوری کائنات دے سردار نے جو نبیاں دے امام نے ایک نبوت دا تاج دوجا ختم نبوت دا تاج محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جو شانہ والے نبی نے. یا اللہ جنت اندر اس شانہ والے نبی دا گوار اور ساتھ مل جائے. اے تیرے کل سوال کرنے یا کہو آمین. یا اللہ جنت بھی دے دے حضور دا گوانڈ بھی عطا کر دے. ایک دن نبی پاک دیکھ سے ابھی ہے آپ نو انہیں وضو کروایا مسلح ڈا کے دیتا آپ تہجد پڑھ رہے فارغ ہوئے آپ نے فرمایا بھی آج تم بڑی خدمت کیتی ہے کی چاہوں نہ مانگ لے آندھا سوڑے ہو جنت بھی چاہوں نہ تے جنت اندر تو اڈا گوانڈ بھی چاہوں نہ. آقا فرماندے نے بھئی اے تینوں گل کنے سکھلائی آندھا جی میرے دل دی آواز ہے. آپ نے فرمایا بہتے سجدے کریا کر جنت بھی ملے گی تے میرا گوانڈ بھی ملے گا. نبی پاک ایک دن سفر دے گئے تے بھوک لگی. حضرات ایک بندہ کلی جی پا کے ڈیرا لا کے بیٹھا ہے. حضرت صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ انہوں نے کہا ذرا پوچھو کچھ کھان پین واسطے ہے. انہیں نبی پاک انہوں کچھ کھلایا کوئی کھجوراں کوئی ستو کوئی جو کوئی پانی پلایا خدمت کی تھی. آپ نے فرمایا انہوں کو جدو مدینے آئے تھے میں انہوں ضرور ملے آجے میں بھی اندھی خدمت کرانگا. کوئی نبی پاک تے احسان کرے خدا دی قسم آپ احسان دا بدلہ اچھے انداز نال دین دے سن پول دے نہیں سن. کچھ دن گزرے وہ بندہ آ گیا. آپ نے اندھی خدمت کی تھی کھانے کھلائے دعوت کی تھی. فرمایا جو چونہ ہے مانگ لے. آئے تو انہوں پتہ ہے نبی پاک اپنی مرضی نال بول دے. اے جڑی آفر کر رہے نے آسمان والے رب دی مرضی نال آفر کر رہے نے جو چونہ ہے مانگ لے. تے آندھا سونے ہوں میں نو کوئی ایک دی بکری دے دے دو دالی دے ایک دی اونٹنی دے دے. لو اونٹنی چاہی دیئے تے بکری چاہی دیئے. پیارے آقا نے فرمایا لو صحابہ انہوں دیو بکری اونٹنی. میں انہوں کیا جو چونہ ہے مانگ لے اونٹنی بکری مانگ کے بہ گیا ہے. اے او بنی اسرائیل دی مائی نالو بھی گیا گزرا ہے اندھے نال تو بی بی چنگی جن نے حضرت موسیٰ کو سوال تے چاجدہ کر لیا سی. صحابہ نے کہا سونے ہو بی بی کیڑی
گل لمبی ہے میں اختصار نال عرض کراں چونکہ اجے میں واعظ ازے شروع کرنا ہے حضرت موسیٰ علیہ السلام جدو مصر چھوڑ کے واپسی نکلے نا تیرا رستہ بھول گئے سیانیا کیا کوئی چیز بھول چلے ہیں ایسے لی رہنمائی رب دی طرفوں نہیں آ رہی ایک بابے نے کہا حضرت یوسف علیہ السلام دی قبر کتھے حضرت یوسف نبی نے کہا سی جدو مصر چھوڑو تے جان لگے ہاں وعدہ کرو میری میت لاش نو نال لے کے میرے پیو دادے دے قبرستان جا کے دفن کرنا ہے اسی تے او میت بھول چلے ہیں لبو جی او قبر ہی نہیں لبی صدیاں گزر گئی ہیں انہاں کہ قبر دا تے پتہ ہی نہیں کتھے ایک برڑی اماں نو پتہ ہے بڑی بڑی عمر دی بی بی کو حضرت موسیٰ علیہ السلام گئے بی بی تینو حضرت یوسف علیہ السلام دی قبر دا پتا ہے پتا ہے وہ آندے نے دسو ذرا آندی میں کیوں دسا مینوں کچھ دیو گے تے دسا حضرت موسیٰ فرماندے نے پیسے چاہیے دے نہیں دولت نہیں بی بی کی چاہنی ہے رب دا واسطہ سانو دس دے ذرا قبر کتھے کہن لگی میں جنت چاہنی ہاں جنت اندر جناب موسیٰ نبی تہاڈا گواہ چاہنی ہاں اے پہلے وعدہ کر لو تے پھر دسانگی جنت بھی چاہنی ہاں تے جنت اندر جناب موسیٰ دا ساتھ گواہ چاہنی اے بی بی نے سوال کیتا پیارے آقا نے صحابہ نو کیا رضوان اللہ علیہ مجمعین اے کیسا بندہ ہے او بی بی نے دے نالو چاج دی شے مانگ لیے اٹھتے بکریاں دیو اینو لیاریاں پھڑا دیو جائے لے جا بھی تشریف لے جا بکریاں لے لے تو منگن دا والی نہیں آیا انہوں آقا فرما دے اس بی بی نالو بھی گیا گزرے او بی بی نے خدا دی قسم کمال دی شے مانگ لی حضرت موسیٰ نو کہن لگی جنت بھی تے جنت اندر تو اڈا گوانڈ بھی حضرت موسیٰ نبی فرماندے نے پتہ نہیں رب نے تینوں جنت دینی ہے کہ نہیں گواڑ مینوں کی پتہ قبر دس دے اجے گلاں ہو رہی ہیں نے آسمان تو رب دا پیغام آ گیا فرمایا موسیٰ وعدہ کر لے اس بی بی لئی جنت بھی پکی تے تیرا گواڑ بھی پکا اللہ پاک نے فرمایا موسیٰ اے بی بی توحید والی ہے اج تک انہیں قبر دا نشان پتا کیوں نہیں دسیا اس نیت تے کہ لوگ کتے قبر تے جا کے سجدے نہ کرن لگ جان یہ قبر نو چھپا کے لکا کے بیٹھی سی اس نیت تے کہ میں جناب یوسف دی قبر دس دیتی لوگ کتے سجدہ گانا بنا لین فرمایا تو عید والی میں نو بڑی پسند ہے رب نے فرمایا موسیٰ جی جنت بھی پکی تو اڈا گوانڈ بھی پکا میں عرض کرنا چاہنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہوں کیا کی چاہنا ہے اندھا بکری دے دے اونٹنی فرمایا لے جا لیکن تیرے نالو بی بی چنگی جنہیں جنت منگی آقا فرما دے کاش اگر اے آج میرے کل جنت تے جنت اندر میرے گوار دا سوال کردہ خدا دی قسم اللہ پاک نے آج اوہی انہوں عطا کر دینا سی حضرات ایک وری آمین کیا جی میں دوبارہ دعا کرن لگا یا اللہ سانو جنت بھی دے دے تے رسول اللہ دا گوانڈ بھی نصیب فرما ملے گا مگر کیسے اے دو چار گلہ سن لو قرآن اندہ ومیت اللہ ورسول فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اللہ پاک فرما دینے جڑا بندہ اللہ اور اون دے رسول دا سچا تابدار بن جائے قیامت والے دن اونا لوکان دے نال مل کے جنت نو جائے گا جنا لوکان دے اللہ پاک دے انعامات ہوئے نے انعام یافتا لوگ کیڑے کیڑے پہلے نمبر دے من النبیین نبیان دی جماعت صدیقین دی جماعت شہداء تے صالحین جیڑا بندہ رب تے رب دے رسول دا سچا تابدار بن جائے جنت بھی پکی حضور دا گواڑ بھی پکائے خوشی غمی لیلو نہار سفر ہر گل تے اللہ رون دے رسول دی تابداری
عطا تو فرما برداری. حضرات ایک بندہ نبی پاک کو لایا دوجی گل سنو آکے آندا سونے ہو قیامت کدو آنی ہے قیامت کدو آنی ہے آقا فرما دے تو قیامت دی تیاری کی کیتی ہے آندا جی بھائی بہت ہی نمازاں پڑھنا نفل نہیں پڑھتا بس فرضی فرضی تے پیسے تے میرے کو ہے ہی نہیں جڑے اللہ دے راج دے کے نیکیاں بہتیاں کراں لیکن اللہ اور ان دے رسول نال پیار بڑا کرنا کو سبحان اللہ رب تے رب دے رسول نال محبت بہت زیادہ ہے آقا فرماندے نے جڑا بندہ دنیا تے جین دے نال پیار کرے گا کل قیامت نو بندہ ان دے نال ہوئے گا کان مائی فل جنہ کل قیامت نو رب جنت بھی دے گا تے میرا گواہ بھی مل جائے گا یار ایک کام اوکھا ہے میرے دسو رسول اللہ نا محبت کرنا آپ دے آنکھیں لگنے کام کوئی اوکھا ہے کام دے سوکھا ہے اسی مسلمان بندے اپنی مرضی کاری نہیں سکتے اسی اللہ اور دے رسول دے تابدار حضرات محبت دی گل آئی دو جملے پڑھن لگا جملے بڑے کمال تو اڈے کلیجے دی جڑی آخری تے نا اوتھے بھی ٹھنڈ پہنچن لگی جے جملے بڑے کمال نے میری طرف دیکھنا خطیب ایشیا نا قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ نے فرمایا کر دے کاش میں نبی پاک دے گھر دا کچا راستہ ہوندا رسول اللہ دے قدم منور میرے اتے بار بار پڑے ہوتے فرماندے کاش میں نبی پاک دے گھر نوں جڑا راہ جاندا ہے نا وہ کچی سڑکی ہوندا صبح و شام نبی پاک میرے اتوں گزر دے حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے کاش میں مدینے دا کوئی کینکر ہوندا مدینے دا پتھر تے کینکر ہوندا نبی پاک تر دے میں آقا دیاں جتیاں تے تلیاں نوں رج رج کے چمیاں کردا حضرات پھر دو جملے بڑے کمال دے پڑھ دینا وا کاش ہر دل دی ترجمانی کاش نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا آج رات جدو تسی سونا ہے نا میں دعا کرنا خواب اندر اللہ پاک سانو رسول اللہ دی زیارت نصیب کر دے یا اللہ تمام میرے بھائیوں رسول اللہ دی خواب اندر زیارت نصیب فرما جملے بڑے کمال نے جے توجہ نال سنو گے تے چس بھی آنی ہے تے سمجھ بھی آنی تے دل اندر ٹھنڈ بھی پے گی میں جملہ پڑھن لگا ذرا دھیان کرنا بھی میں کہنا کی جانا یہ غور کرو گے پھر انشاءاللہ چھتی تہانوں سمجھ آ جائے گی کاش مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی سمجھ آ رہی رسول اللہ دی سانو زیارت ہندی تے ساڑیاں اکھیاں دی وی عید ہو جاندی کاش مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی مسجد نبی وچ نت آنا جانا ہندا کاش نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا اگلا جملہ بڑا کمال جے ہر بندے دے دل دی حسرت میری فلانا یاری لگے چودری نال ایم این ایم پی اے نال تے میرے دل دی حسرت کی یہ بھی ذرا سن لو کاش تیبہ دی گلی دیندا مدینے دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق و عمر نال دل دا یرانا ہندا کاش میں دوبارہ پڑھن لگا جی کاش تیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق و عمر نال
دل دا یرانا ہندا نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامن نانا ہندا کا حضرات جملہ بڑا کمال کاش کاش زہرا تے لاٹیاں نو جنتی شہزادیاں نو کاش زہرا تے لاٹیاں نو جنتی شہزادیاں نو چم چم سینے لاؤندا راضی دیوانا ہندا نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامن نانا ہندا کاش اساں میزبان ہندے آقا مہمان ہندے کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہندا کاش میں میزبان ہندا آقا مہمان ہر دل دی ترجمانی تواڈے دلاں دی حسرت وی ہے جملے اج بیان ہو رہی ہے اچھا تسی میرے نال اے جملہ پڑھو خان انج سینے تے ہاتھ لا کے ہر بندہ اپنے آپ نوں مخاطب ہو کے کہے کاش میں میزبان ہوندا کہو حضرا کاش میں میزبان ہوندا پڑھو میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر مدنی دا کھانا ہندا نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامن نانا ہندا اگلا جملہ کمال حضرات تواڈے سینے اندر پھر ٹھنڈ پین لگی ہر دل دی ترجمانی تواڈے دلاں دی حسرت وی ہے جملے اندر بیان ہون لگی پہلا جملہ میرے نال پڑھیا جے کاش لوگوں میں تر جاندا ہر بندہ کہے خضرا میں تر جاندا مدینے وچ مر جا کلہ میں نہیں تساں وی کاش لوگوں میں تر جاندا مدینے وچ مر جاندا پڑدا جنازہ سونا انج میں روانہ ہوندا کاش نبی دا زمانہ صلی اللہ علیہ وسلم نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامن نانا ہندا کاش اسا تر جاندے مدینے وچ مر جاندے کاش لوگوں میں تر جاندا مدینے وچ مر جاندا پردا جنازہ سونا انج میں روانہ ہندا نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا
سامنے نہ جے توجہ کرو نا اے جڑے جملے پڑھے نے سمجھو چار گھنٹے دی تقریر میں کر دتی ہے اللہ پاک سانو عمل کرن والا بنائے ہن میں قران پاک پڑھا جنت بھی ملے جنت اندر نبی پاک دا گواڑ بھی ملے نبی پاک دے آکھے لگنا ہے رسول اللہ نا محبت کرنی ہے دو گلا و من یت الا ورسولا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ جنت بھی ملے جنت اندر نبی پاک دا گواڑ بھی ملے تیجے نمبر تے اساں کی کرنا گل تیجی سنو حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان کر دے جیڑا بندہ رزق حلال کماندا ہے تجارت کردا ہے کاروبار کردا ہے دیانتداری نال ایمانداری نال رزق حلال کمان والا تاجر کل قیامت دا دن ہوئے گا میرے مرشد پاک نے فرمایا کان معی فی الجنہ روزی روٹی اپنے بچیاں لئی کمانی ہے رزق حلال دی شرط ہے حلال کماونا ہے جنت وی پکی حضور دا گواڑ وی میرے آقا فرمان دینے جیڑا بندہ بہت ہی قسمہ چوکے کاروبار کردے گل گل نہ قسمہ چکی جاندے خدا دی قسم اللہ پاک اندے کاروبار چون برکتاں ختم کر دیں دے برکت سمجھ دے تھوڑے اندر بہت ہی برکت اگے کمان والا سارے گھان والے کیوں جی آج صاحب ہن سارے کمان والے پوری پھر بھی نہیں پیندے اے بابیاں پوچھو خا ایک جنا کماندا سارے موجاں کر دے یا اللہ سانو برکتاں عطا کر یا اللہ تھوڑے اندر بہت ہی برکت دے دے جیڑا جھوٹیاں قسماں چکدا ہے خدا دی قسم برکتاں مک جاندیاں نے تے جیڑا بندہ ایویں قسماں چکدا ہے برکتاں مک جاندیاں جیڑا جھوٹیاں قسماں چک کے کاروبار کرے آقا فرماندے نے قیامت نو جنت دی خوشبو حرام اللہ پاکیں دیتے نظر رحمت بھی نہیں کرن گے جنت جانا تے پھر بعد دی گل جنت دی خوشبو حرام ہے بکرا 10,000 دا لیا ہے قسم چکو دو تین مولانا تو ساڈا خطیب ہے میں 12,000 دا لیا ہے 1,000 منافع دے دے 13 دا لیا ہے حالانکہ پچھو 9-10 دا لیا ہے جھوٹی قسم چوکے 2-4,000 ود دسو پھر منافع لے لو اتوں آواز آن دیئے جنت دیاں خوشبوواں تیرے تے حرام نے دیانت داری نال رزق حلال کمان والا جنت وی پکی حضور دا گوانڈ وی میرے آقا فرمان دینے جڑا اینا حتی نہ محنت کرے رزق حلال کمائے رب نو بڑا پیارا ایک سے ابھی ساد کول بیٹھا ہے دونوں ہاتھ اگاں کر کے آندہ سونے ہو اے محبوبہ اینا حتی نال میں محنت مزدوری کرنا لوہارا والا کم کرنا بچیاں لی رزق حلال کمانا میں نو رب دی قسم ہے اے نوجوانو بابیو گل سنیاں جے تیان نال سودان دیو باسیو شکر گڑ نارو والا تلک رکھنے والو گلن والے توان والو خدا دی قسم میں ذمہ داری نال گل سنا رہے ہیں گپ نہیں نبی پاک دی حدیث جے آندہ اینا حتہ نال محنت کرنا رزق حلال کمانا میرے مرشد پاک نے ساتھ دے ہاتھ پڑے حتہ نو نبی پاک چمن لگ پے بوسے دین لگ پے میرے آقا فرمان دینے صحابیہ جیڑا بندہ محنت کرے رزق حلال کمائے انج دے ہاتھ رب نو بھی پسند نے تے رب دے رسول نو بھی پسند رزق حلال کمان والے انو نبی پاک انج دے اتانو چمے بوسے لینے ایتھے کئیاں نے پنن تے لک بنیا اون دے کول پن لو اون دے کول منگ لو قرضہ پھاڑ لو اے دین دے پھرنگے میں لیندا پھراں جدو نیت ہی نہیں واپسی دین دی رب مدد کتھوں کرے گا کسے کول قرضہ لو نیت ہوئے واپسی کرنا ہے خدا دی قسم بخاری جی لکھے ہے ایک بندے نے 1,000 لیا کہندا رب زامن ہے واپسی دین گے اگے دریا کشتی نہیں لبھی انہیں لکڑی چ پیسے پا کے دریا چھٹے چھل سمندر دی آئی جن نے قرضہ دتا سی خدا دی قسم لکڑی او دیتا کر رب نے آپے پہنچا دیتی ہے
نیتاں چنگیاں ہون تے رب مدد کردا ہے باں چوک کو الحمدللہ نیتاں چنگیاں ہون تے رب تے جتھے نیت پہلے دن اس کو پھڑ لو 20000 لیندا پھر کل پرسوں ایک بندے نے مینوں گل سنائی اندا جی میں 3000 لاکھ روپے فرنیچر دی سائی دتی اے میری بیٹی لاہور کہندا شادی سی اس مہینے او 3 لاکھ لے کے فرنیچر بنانا لا کوئٹے نس گئے کئی دن موبائل بند کدے فون چکدا ہے اندا جی میں تو کوئٹے آ گیا مینوں کام سی میں لوکاں دے پیسے بڑے دینے سن ہن آواں گا سال بعد پھر 3 حساب کراں گا او بیٹی دے دن انہاں نوں اگے کرنے پے گئے اخیر نہیں ہو گئی کیسی یار اللہ پاک ایسے ظالمانوں ہدایت دے جدو نیتاں خراب ہونو تے رب دی برکتاں تے رحمتاں ہوندیاں کئی پنن تے لک بنے خدا دی قسم منگن والے پنن والے اپنی ذات واسطے دیو جی قیامت والے دن انہاں دے چہرے تے ہڈیاں ہی ہڈیاں ہون گیاں گوشت مک جانا ہے پنن دا منگن دا اتنا وڈا کبیرہ گناہ دے ہن میرے کول اتنا ٹائم نہیں میں تانوں رپورٹ پڑھ کے سناواں اے میرے موبائل فون دے اندر رپورٹ ہے کراچی لاہور سیالکوٹ پورے پاکستان دی رپورٹ انہاں کہیا کم از کم 2 کروڑ نالو زیادہ لوگ منگن والے نے رپورٹ شائع کیتی حکومت نے بہتے نہیں ایک ایک منگن والا اوسطن 840 روپے 900 دے حساب نال ایک ایک روپے ایک ایک دن جے منگن والے دا حساب کریے حضرات میری طرف دیکھنا رپورٹ کراچی دی لاہور دی پورے پاکستان دی 42 ارب روپے منگن والے ایک دن اے پاکستانی کول پیسے علیحدہ کر لیندے لو قرضے ساڈے لیندے کو نہیں اخیر ہوئی پیے خدا دی قسم رپورٹ پڑھ کے میں حیران ہاں ایک دن اندر روپیہ جڑا دا بڑے بڑے شہراں دی دکان جی چوشا بسم اللہ کیا حال خیریت بڑے بڑے شہروں دو چار سو ہزار دکان ارلی شہر تو شروع ہو وہ روپیہ دو پرلے پاسے جاندہ ہے 2-3 ہزار جیب چپا کے ہو گیا 42 ارب ایک دن اندر منگن والے کھچ لیں دے جڑے حق دار نے اے 2 نمبر منگن والے حق داراں دا بھی اگ مار کے بیٹھے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے پنن والے منگن والے قیامت نو چہرے تے گوشت نہیں ہونا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک بندہ رسول اللہ کو لایا آندا سونے ہو نماز دا ٹائم ہے تے ذرا اعلان کر دیو کوئی آٹا دانا ہی پائیا مینوں لے دیو کرے دانے کوئی نہیں آٹا کوئی نہیں آپ نے فرمایا بہ جا آپ اعلان کریا کر دے خدمت کریا کر دے کدی کدی حق دار مناسب جدو مناسب سمجھ دے آج نبی پاک نے کوئی اعلان نہیں کیتا نماز دے بعد فرمایا تیرے کرے کچھ ہے آندا جی ایک کمبل تے ایک پیالہ میری آواز آ رہی فرمایا جا کمبل پیالہ بازار اندر بیچ کے پیسے لیا وہ 3 درم و دینار 3 روپے دا پیالہ کمبل بیچ کے نبی پاک کو لایا آپ نے فرمایا انج کر اندے وچ ایک کلاڑا لے کے آ لکڑا کٹن والی کہاڑی تے باقی پیسیاں دا آٹا دانا کرے دے کے آ کوئی 1.5 دی کہاڑی لبھی باقی آٹا دانا راشن پانی کرے دے کے پھر نبی پاک کو لایا آپ نے اپنے کولوں لکڑی دا دستہ واں سمجھ دے ہو وہ دستہ آپ نے اپنے کولوں کلاڑے اندر فٹ کر دیتا ایک رسی دیتی فرمایا کلاڑی چک رسی بھڑ جنگل چو لکڑیاں کٹ کے مدینے دے بازار اندر بیچیا کر منگنا پننا نہیں 8 دن بعد آ کے مینوں دسی کیا صورت حال ہے ہفتے بعد آیا آقا فرماندے سنا آندا سونےو خدا دی قسم 1.5 ہفتے دا راشن پانی کرے دے آیا او کمبل پیالہ جڑا بیچیا نواں خرید لیا ہے تے 8-10 درم و دینار کمیٹی وی پا لئیے او خدا دی قسم محسن انسانیت جیندا سا کلمہ پڑھے رسول اللہ نے کاروبار رزق حلال کمان دے کئی بل دسے نے ایتھے کئی ویلے نکمی نکٹو منجیاں دا وان توڑن واسطے ویلے کوئی کم نہیں بس کھا لیا پی لیا تے جے اونوں کم دا نہ لو اج میں بیمار ہاں کدے اونوں گرمی لگ دی ہے کدے اونوں سردی لگ دی ہے پھر انج دیاں دی خبراں لگیاں ہوندیاں نے کرے کچھ بھی نہیں بجلی بل بہتا آ گیا چوہے مار گولیاں کھا کے ٹپ گیا ہے جدو ہاتھ ہی نہیں ہلانا جدو کم کرنا ہی نہیں
رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے راہ دے وچ نکلو محنت کرو توکل رب تے رب آپے برکتاں پائے گا. حضرات تسی ویندے نہیں جانوراں پرندیاں نو کوا کتے کوئی افسر لگا ہے گھروں سویرے نکل پیندا رب تے توکل رب آپے دے دیندا نکلو تے صحیح. ایک صحابی آندا اونٹ نو چھوڑ کے توکل فرمایا نہیں اونٹ دا گوڈا بن کے رب تے توکل کرو. اک بندہ ایسی کرے انہیں کہ مولانا اپنے ابے نو کہہ لگا ابا اج میں کاری صاحب کو سن کے آیا با رب تے توکل کرو آپے رب دیندا کرے بہ گیا میں کتے نہیں جان. انہیں کیا کچھ کرنا نا آپے رب دے گا. خیر بیٹھا رہا بیٹھا رہا شام تک کچھ بھی نہ آیا تے ہند ہے رب تے توکل تے میں کر لیا کوئی چیز نہیں آئی. سیڑھیاں چڑھ کے اتوں ویندا گلی چ نظر مارا کوئی روٹی ٹکر کوئی آ رہا کہ نہیں سیڑھیاں تو چڑھیا گلی چ نظر ماری پیر سلپ ہویا تے گلی چ ڈگ پیا گوڈے گٹے چھلے گئے تے پنڈ دیاں بیبیاں بھیناں آنڈی گوانڈی کو دودھ لیا رہا کوئی دودھ وچ ہلدی پا کے لیا رہے ہیں کوئی دیسی گھیو کوئی مکھن گوڈے گٹے چھلے گا. یا اللہ دینا تو ضرور ہے پر گوڈے گٹے چھلا کے دینا ہے. امیاں رزق حلال کماؤ نیت چنگی توکل رب تے نکلو رب مدد کرے گا. تے جیڑا بندہ رزق حلال کماندا ہے جنت بھی پکی حضور دا گوانڈ بھی روزی اپنے بچیاں لی کمانی خدا دی قسم مفت چ جنت بھی ملے گی تے حضور دا. میں گل چوتھی کر دیاں بخاری اندر لکھے ہے جنت اندر نبی پاک دا گواڑ کیویں ملے گا چوتھے نمبر تے چوتھی حدیث سنا لگا من آل جاریتین رب جنو دو بیٹیاں دے وے دو بیٹیاں دے وے باپ متھے وٹ نہ پائے نہ دیوڑی پائے اتارش والے رب دیے پتر بھی رب دیندے تیاں بھی رب دیندے دین والا کونے للہ قرآن سنو للہ کے ملک السماوات والارض یخلق ما یشاء یحب لمن یشاء اناسا ویحب لمن یشاء الذکور او یسبحہم ذکرانا و اناسا ویجعل من یشاء اکیما انہ علی من قدیر. زمین و آسمان دا بادشاہ اللہ جے جو پیدا کر دے اللہ پاک دی مرضی نریاں بیٹیاں دے وے نرے پتر دے وے اللہ پاک دی مرضی ہے. میں عرض کرنا چاہنا اللہ پاک جنو دو بیٹیاں دے وے باپ متھے وٹ نہ پائے تیوڑی نہ پائے بیٹیاں دی اچھی تعلیم و تربیت دا بندوبست کرے بیٹیاں جوان ہو گئیاں اگے شادی کر کے اچھی جگہ تے توڑ دے وے کل قیامت دا دن ہوئے گا میرے پاک پیغمبر فرماندے نے ان بیٹیاں دا باپ جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال نال نے. جنت بھی ملے جنت اندر نبی پاک دا گوان بھی ملے دو بیٹیاں دی پرورش کرن والا جنت اندر نبی پاک دا گوان بھی. سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے ایک دن نبی پاک کرے تشریف لے آئے اماں جان عائشہ بیان کر دیاں سنیو تہاڈی آمد تو پہلا ایک بیوہ عورت میرے کول آئی ہے چھوٹیاں چھوٹیاں دو یتیم بچیاں بیوہ عورت نے آکے کیا نی معاشا میں بھی بھوکیاں میریاں بیٹیاں بھی بھوکیاں کچھ کھان واسطے ہیں تے دے دے. اما جان عائشہ بیان کر دیاں سنے ہو میں گھر دی تلاشی کی تھی تین کھجوراں تو علاوہ میں نو کچھ نہیں لبا میں تین کھجوراں چکیاں اس ماں نو دے دیتیاں اس ماں نے ایک کھجور اپنے ہاتھ اندر پکڑ لئی دو کھجوراں ایک ایک کر کے دونوں بیٹیاں نو
تقسیم کر دیتی ہیں بیٹیاں جلدی نال کھجورا منہ اندر پا کے آندیاں نے اما بھوک بڑی لگی ہے اے تیجی کھجور وی سانوں دے دے ماں نے خود کچھ نہیں کھادا تیجی کھجور دے دو ٹکڑے کیتے انہاں دونوں بیٹیاں نوں دے دتے لوگوں ماواں بھکیاں رہ کے بچیاں نوں پال دیاں ماں خود دکھ برداشت کر دیے اولاداں دے دکھ کدی وی برداشت نہیں ہوندے خدا دی قسم ماں چولہے تے جلدی پیو دھپے جلدا ہے پھر جا کے اولاد پلدی ہے ماں والی می مندر اللہ پاک نے اولاد دا دکھ درد رکھیا ہے حضرات میری طرف دیکھیا جے دو جملے پڑھ دینا وا ماں ورگا جگ تے کوئی نہیں ہور میاں نہیں تے پوچھ انہاں نوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جنان دے کول میاں نہیں تے پوچھ انہاں نوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں حضرات تسی سوشل میڈیا تے ویکھ لو فلسطین باپ شہید ہو گئے بچے رلدے نے کتے ماواں شہید ہو گئیاں یہودی قتل و غارت دا بازار گرم کر کے بیٹھے نے ہزاراں دی تعداد اندر مسلمان شہید ہو گئے چھوٹے چھوٹے معصوم بچے دودھ پیندے بچے شہید ہو رہے نے دعا کرو اللہ پاک ان مظلوم مسلمانوں دی مدد فرمائے یا اللہ یہودیاں نو تباہ و برباد کر دے مسلمانوں دی مدد فرما آمین کہو حضرات میں عرض کرنا چاہنا ماواں کتے شہید ہو رہی ہیں کتے باپ شہید ہو رہے جے ٹر گئی قبر اندر یا اللہ انہاں یتیماں دی مدد فرما یا اللہ جنہاں دے ماپے تر گئے ظلم دی حضرات چکی اندر پس گئے یتیماں دی پیچھے مدد فرما حضرات پوری کائنات دے مظلوم مسلماناں دی مدد فرما گل میں سنا رہا ہاں امی دی محبت دی جے ٹر گئی اے قبر اندر ویرے آما نہیں لبنی او سجنا آما نہیں لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماندا دکھاویں گا غماں توں سر چھپاون لئی کدرے پیچھا نہیں لبنی ابیریا ماں ایک وری میرے نہ مل کے پڑھو رب ارحم ہما کما رب یعنی صغیرا اس ماں نے خود کچھ بھی نہیں کھاتا بیٹیاں نو تین کھجورا کھلا دتیاں اما جان عائشہ رضی اللہ تعالی عنہا نے یہ گل نبی پاک نو سنائی آقا فرماندے نے عائشہ رب جنوں بیٹیاں دے وے تے ماپیاں نو آزمائے ماں باپ صبر کرن جنت وی پکی کل قیامت نو اے بیٹیاں اپنے ماپیاں نو جنت نال لے کے جان دا سبب بن جان گیاں جہنم اور ماپیاں دے درمیان دیوار بن جان گیاں کی مانی بیٹیاں ماپیاں نو جہنم نہیں جان دین گیاں بلکہ جنت نو نال لے کے جان دا سبب بن گیاں کتے جنت دی ضمانت کتے جہنم تو آزادی دی نبی پاک نے گارنٹی دتی بیٹیاں نال پیار دی وجہ نال کتے جنت وی پکی حضور دا گواند وی پکا اے نبی پاک نے ضمانت دتیاں حضرات میں دل دے ہتھوں مجبور دو تین جملے پڑھ دینا وا اللہ دی رحمت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے دھیاں تے پرونیاں ہندیاں نے ماں نال وفاواں کر دیاں نے
بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے جد ڈولی وچ بیٹھ کے جاندیاں نے جد ڈولی وچ بیٹھ کے جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دیروں نک ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے نہ شکوا کرل تقدیراں دا نہ شکوا کرل تقدیراں دا بڑا مان انانو ویران دا ویران دی غیرت ہندیاں نے بینا تے پرونیاں حضرات رسول اللہ نال محبت رسول اللہ دی تابیداری تے حق حلال دا رزق کمانا ہے چوتھی گل اپنیاں بیٹیاں نہ محبت کرنی ہے چار گلاں کیتیاں باقی ادھار جنت بھی پکی حضور دا گواڑ بھی اللہ پاک سانو عمل کرن والا بنا بابا جی محمد ادریس صاحب بھائی اشتیاق صاحب ابو بکر بھائی اور دیگر دوست احباب انہاں لئی دعا کرنا اور ماسٹر کی دسے مقبول مقبول حسین مقبول حسین صاحب بابا جی واسطے دعا کرنا اللہ پاک مکمل تندرستی دے ساڈے پیارے بھائی عبدالاحد صاحب تشریف لے آئے نے اور بھائی زیارمان بھی آئے ماسٹر منظور صاحب اللہ پاک تندرستی عطا فرمائے ماسٹر منظور صاحب مولانا ادریس فاروقی صاحب تے تہاڈا کی نام ہے میرا چن ساجد الرحمان اللہ پاک ان تمام بھائیاں تے راضی ہو جائے ویکھو نا جی واہ واہ دیر دے بیٹھے ہو کھانا بالکل تیار ٹھنڈا ہو رہا ہے انشاءاللہ انشاءاللہ زندگی ری تے آوندے رہیں گے اے بیان ہوندے رہن گے اللہ پاک قبول فرمائے چاہ ستائیں جے اللہ پاک ہے قبول کر لے تو سمجھو بیڑا پار ہے وی گھنٹے بھی لگے رہو جے اللہ پاک قبول نہ کرے کوئی فائدہ دعا کرو ربنا تقبل منا حضرت بابا ابراہیم نے بیت اللہ بنا کے کیا یا اللہ یہ نیکی قبول کر لیں کی کیا ہے سنا دینے سنا دینے تے اللہ پاک جزائے خیر دے شاباش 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 بڑی محبت نال درخواست آئیے اینج کرو تسی پھر کھانا نیڑے کرو میں لوری دے دینا کھانا ذرا پراتا شراتا چکو برتن نیڑے کرو میں نو کہندے نے بابیاں نو لوری دیو لو تے دعا بھی انشاءاللہ ہون لگی ہے تے انشاءاللہ تے لوری دے دو جملے بھی میں پڑھ دینا کہندی چمکے حلیمہ سرکار نو شالہ نظر نہ لگے میرے لال نو تو اسے ذرا سبحان اللہ پڑھو میں جملے پڑھ دینا کہندی چمکے حلیمہ سرکار نو شالہ نظر نہ لگے میرے لال نو شالہ نظر نہ لگے میرے لال نو ماں حلیمہ کہہ رہی جی جان دی واری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے جان دی واری ڈاچی میری پیچھے پیچھے رہی ہے آن دی واری سارے آتوں اگے لنگ گئی ہے پر لگ گنے اونٹ نیندی چال نو اجڑے پیسے آ رہے ہیں یہ میرا تو اڈا وعدہ ہے بھائی عبداللہ صاحب نا کئیوں دوستان پتا ہے فیس بک تے کدے کدے لائیو چلانے مرکز میں اپنی جگہ ستارہ مرلے مسجد نو دیتی ہے یہ پیسے میں نہیں استعمال کرانگا سارے مسجد دا سیمٹ تے بجری مسجد تے لا دانگے تو اڈی ایمان بسم اللہ لہو جی میرا یار جی نعیم مرزا نعیم مغلو شکر گڑتو جلسہ بھی سننا آیا سبحان اللہ بھی کہہ رہے ہیں ویڈیو بھی بنا رہے تھے پیہے بھی دے رہے ہیں اے امانت تو اڈی انشاءاللہ اے مسجد مدرسے تے میں لاوانگا اے جڑی
محبت تسی مینوں کیتی میں کہا انشاءاللہ مسجد تے لا داں گا اللہ پاک تانوں جزائے خیر دے کہندی چم کہ ہاں ہن کوئی دینا چاہندا ہے مسجد واسطے تے او بھویں دے دیو اے تہاڈی امانت ہے انشاءاللہ مسجد تے لاواں کہندی چم کے حلیمہ سرکار نو شالا نظر نہ لگے میرے لال نو ماں حلیمہ فرما رہی شانہ والا تاج میرے سر تے سجایا ہے شانہ والا تاج میرے سر تے سجایا ہے ویکھو اللہ سونے کنا کرم کمایا ہے پہنچ گیا میرا رتبہ کمال نو شالہ نظر نہ لگے میرے لال نو دو جملے اور پڑھ دینا میری طرف دیکھنا سونیا چالا ماں حلیمہ کہہ رہی سونیا چالا والیا ہولی ہولی قدم اٹھایا کر گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر جزاک اے انشاءاللہ تہاڈی امانت ہے اللہ دے فضل و کرم نال اسی لینڈر تک کم پہنچا کے پیسے بوک کے روک کے ساں اسی کہ ہن چار نے جمع ہون گے تے پھر انشاءاللہ مسجد دا کم شروع کران گے اللہ پاک تون جزائے خیر دے سونیا چالا والیا ہولی ہولی قدم اٹھایا کر گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر تو چڑھے جوانی خیر دی محلی ماں کہہ رہی تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی ماں اپنی دی گود وچ سونیا چہرہ اپنا لکایا کر سونیا چالا والیا ہولی ہولی قدم اٹھایا کر سونا ہے سونا ہے من موڑا ہے چند بھی تیرا کھلونا ہے ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر سونیا چالا وا ایک لوری ہور جے اوندے دو جملے بھی سن لو آکھے حلیم لوری میں سنینیا تو سو جا سونا جھولا میں جھولینیا میرے ہاتھ تے سیتے میرے ہاتھ تے سیتے سونا پا تو جھولے انگلی پکڑ کے چل ہولے ہولے چا پیر سونا چا پیر سونا تین چال بینیا تو سو جا سونا جھولا میں جھولینیا ماں حلیمہ فرما رہی ہے گھر وچ حلیمہ پھر دی ہس دی سکیاں عبدالاحد پھر دی دس دی کیا میں کو اے ہسیندا ہے میں کو اے ہسیندا ہے کیکو میں ہسینیا تو سمجھا سونا جھولا میں جھولینیا اللہ پاک سانو عمل کرن والا بنائے دعا فرما لو کھانا کھا کے جانا اللہ پاک ذائقہ خیر دے بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين يا أيها القيوم برحمتك أستغيث أعوذ بالباس رب الناس وشفي أنت شافي لا شفاء إلا شفاءك الشفاء لا يغادر سقما یا اللہ بیماراں نو شفا عطا فرما مقروض بندیاں دے قرضے دور فرما یا اللہ ساڈے بابا جی منظور صاحب ماسٹر مقبول صاحب
بزرگاں نوں تندرستی والی لمبی زندگی دے دے بابا جی مستری ادریس صاحب یا اللہ تمام بھائیاں تے راضی ہو جا یا اللہ جنہاں دے میں نام لے جنہاں دے نہیں نا نام لے پریشان نہیں ہونا خدا دی قسم رب تہاڈے نام ہی جاندا تے تہاڈے پیو دادے نوں بھی جاندا ہے یا اللہ انہاں بھائیاں دے تو نام ہی جاننا ہے ربا تے انہاں دے والدین نوں بھی جاننا ہے جنہاں دے جیوندے نے تندرستی دے دے جنہاں دے ماں باپ فوت ہو گئے قبراں نوں جنت دے باغ بنا ہر ہر میرے بھائی ہر ہر میری بیٹی بہن یا اللہ سب نہ تے راضی ہو جا یا اللہ بزرگ خواتین ماواں بھیڑاں نوں مکمل تندرستی دے دے میرے بزرگاں بھائیاں نوں تندرستی دے دے یا اللہ ساڈے تے راضی ہو جا بیبیاں آندیاں نے مولانا بندیاں واسطے دعا کر دے ساڈے لئی نہیں یا اللہ انہاں میریاں بیٹیاں تے راضی ہو جا مقدر نصیب اچھے بنا ساڈی خواتین نوں پنج وقت دا نمازی بنا یا اللہ خواتین تے بھی اپنی رحمتاں برکات دے نزول فرما یا اللہ بابا ادریس صاحب اور اسی طرح اشتیاق بھائی ابو بکر بھائی اور اسی طرح ساڈے فاروقی صاحب اور جتنے میرے مہمان نے عبدالاحد بھائی اسٹیج تے کرسیاں تے بیٹھے یا اللہ جماعت دے بزرگ قائدین سبنا تے راضی ہو جا آج دے پروگرام نو قبول فرما کے نجات دا ذریعہ بنا یا اللہ ساڈی پاک فوج پاک آرمی دی مدد فرما آرمی دے نوجواناں دی مدد فرما سکیورٹی ادارے معافی اداریاں دی مدد فرما یا اللہ ساڈی پاک فوج پاک آرمی نو سلامت رکھ ساڈے بارڈراں دی حفاظت فرما فلسطینی مظلوم مسلماناں دی مدد فرما یا اللہ یہودیاں نو تباہ و برباد کر دے اسلام والیاں نو عزتاں دے دے فلسطینی مظلوم مسلماناں دی مدد فرما بھائی نعیم شکر گڑھ تو دیگر دوست احباب جو پنڈاں تو دور دراز تو آئے سبنا دا آنا قبول فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم گلاں والے تو پوری بس آئیے کافلا گلاں والا پسرور چونڈا یا اللہ جتنے میرے پر آئے سب نہ تے راضی ہو جا ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین آمین.